میں اکثر یہ گل کرتا ہوں کہ کعبۃ اللہ دے اندر ایک پتھر ہے، علماء تشریف فرمان ہے جنہوں حجر اسود کیا جاندہ ہے، جڑا جنت وچوں آیا ہے۔ کعبے دی دیوار دے اندر پھٹے ہر بندہ حاجی جدوں جاندہ ہے، او دے دل دی یہ تمنا ہوندی ہے کہ میں حجر اسود دا بوسہ لواں۔ انہوں کیوں چم دینے؟ حجر اسود نو کیوں چم دین؟ حجر اسود نو میرے کریم آقا نے ایک واری چمیا، تے ہن ایمان نال دسو جنوں ایک واری حضور نے چمیا قیامت تک کو چمیندہ رہے گا، تے جنوں 7 سال موڑیاں تے چاہ کے حضور چم دے رہے۔ اس حسین دا عالم کی ہوئے گا۔ اس واسطے تساں ذکر حسین دی محفل چاہے بیٹھے ہو، یہ کوئی سیاسی جلسہ نہیں، تھوڑے بیدار ہو کے بہو، میں تے تو اڈا پڑوسیاں مہمان خطیب بھی انشاءاللہ تھوڑی دیر تو بعد تشریف لے آن والے نے، تھوڑے ذوق نال تے محبت کا اظہار کرنا ہے۔ میں یہ نہیں آکھنا گل چنگی لگے تے آکھو سبحان اللہ۔ کیوں جی بلال صاحب؟ سنیاں کول پیڑیاں ہوندیاں ہی کوئی نہیں، ساڑھے کول تے ساریاں ہی چنگیاں نے، یا اللہ دا قرآن پڑھنا ہے یا نبی دا فرمان سنانا ہے۔ آؤ میرے بھائی، اور آپ نے قرآن دے اندر اعلان فرمایا ہو، بے نیاز نے اعلان کیتا والا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات۔ اللہ رب العالمین نے فرمایا اور لوگ جڑے اللہ دے راہ وچ قتل ہو جان انہاں نوں مردہ نہ آکھو، یا اللہ کی آکھیے فرمایا بل احیاء، بلکہ او زندہ نے۔ اور میرے دوستو اللہ دا قرآن پیا پڑھدان دوسرا پارا، علماء تشریف فرمانے رب تعالیٰ نے اعلان فرمایا اور لوگ جڑے اللہ دے راہ وچ قتل ہو جان انہاں نوں مردہ نہ آکھیو۔ اللہ اکبر، مطلق اعلان رب نے فرمایا، چاہے کشمیر دے بارڈر دے اندر شہید ہوئے، ملک پاکستان دا دفاع کردیاں شہید ہو گیا، حق تے باطل دی جنگ دے اندر شہید ہویا، رب نے مطلق شہید دے بارے اعلان فرمایا جڑا اللہ دے راہ دے اندر شہید ہو گیا انہاں نوں مردہ نہ آکھو، یا اللہ کی آکھیے قرآن بولیا بل احیاء، فرمایا بلکہ او زندہ نے۔ علماء تشریف فرمانے احیاء اے حیون دی جمائے، حیون دا معنی ہوندا اے زندہ۔ اللہ اکبر، اللہ دے راہ دے اندر شہید ہون والا انہاں نوں مردہ نہ آکھو، قرآن دے بل احیاء، بلکہ او زندہ اے ولکن لا تشعرون۔ رب العالمین نے فرمایا جیڑی زندگی میں شہید نو عطا فرمائیے انہوں تو سی سمجھ ہی نہیں سکتے۔ اے کھنڈو عشرے دے رہن والے مسلمان لو، میرے پاک امام حضرت سید الشہداء دا ذکر خیر یکم محرم تو لے کے 30 محرم تک کیتا جاندہ ہے۔ ہر سنی دی مسجد دے اندر ذکر حسین آندہ ہے۔ اے سنیوں اپنی قسمت ناز کرو، جدو محرم المحرام دا مہینہ آوے سنی اپنی مسجداں دے اندر ذکر حسین کر دینے۔ اللہ اکبر، جدوں یوم سیدنا ابو بکر صدیق آوے انہوں منان والے سنی۔ اللہ اکبر، میں آکھیا جنہوں موڑیا تے نبی چایا او دانا حسین تے جدے موڑیا تے بہ گیا میرا نبی غارے سور وچ گیا ہے او دانا ابو بکر صدیق۔ پیار نال آقا ذرا سبحان اللہ۔ اللہ اکبر، جنہوں موڑیاں تے چاہ کے میرا نبی کھڑاندہ رہا، جتے میں رکاں تے تساں کیا کھڑا ہے؟ میرے بھائی آؤ، جنہوں موڑیاں تے چاہ کے میرا نبی کھڑاندہ رہا او دا نا حسین تے جدے موڑیاں تے بہ کے میرا نبی غار سور وچ کیا او دا نا ابو بکر۔
تے پھر میں کیوں نہ آکھاں زندگی دا اکو تے زندگی دا اکو تے